سمجھ کے غریب سمجھ کے گالیں کر دے ہو بھی شیعہ برے تے شیعہ کافر تے شیعہ گندے تے شیعہ ہاں تے نہیں سدا جرم دسو سا آل نو منیا ہے تے حکم رسول نال چھ مہینے دے بچے تو لے کے 85 سال دے مسلم ہے اس دا کی قصور اس ویلے دا کی مار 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 سارے امام ہی ظلم دے نال مارے گئے ہیں جی امام مادی تو علاوہ باقی سارے ظلم نال دو منٹ دا جملہ مو صاحب دا تھک پیا ہوں گھنٹے تو تے ٹائم تبلیغ دی ضرورت ہے کہ بڑی پیار نال کیتی ہے نصیب کے سزا بنا ہاں جی آج پہلی مجلس سے اگے آج تک نہیں ہوئی مٹیلے ہرنا دے اوتھے میں پڑھنی ہے جا اوتھے بالکل اگے آج تک مجلس نہیں ہوئی پہلی مجلس پڑھنے سارے امام جو شیعہ جڈا بے وارث ہو کے موسیٰ کاظم ماریا گیا علی علیہ السلام شہید ہوئے نے پتر کوڑنا امام حسن شہید ہوئے نے بھائی کول نے پتر امام حسین شہید ہوئے نے پتر بھی کول ہے بہنا میں کول امام جلال عبدین شہید ہوئے نے پتر باکر سر تے نے امام جب سعد نظر ملیا امام منڈر اپنے موسیٰ کاظم سر تے یہ واحد امام ہے موسیٰ کاظم کہ جتھے زہر ملیا ہے نہ سر تے برائے نہ پتر نے نہ بہنے نہ پتر بھی سارے امام تو چوکے جی اٹھارہ جی ہائے ہائے کری ہسٹری کے پڑھو ایک والے رسول دی میں پرسوں چوتھ پڑھیا ملتان اتنے کہلے سنت دوستان اور شاہ صاحب دے جنہوں کو میں پڑھیا ہے وہ کوئی بندے باہر پیج دینے ترنت آپ پہ جو کٹھی پہ ہے وہ دفتر گیا وہ کوئی کاغذ لے کے آیا سائن کرانے واسطے کو میں پڑھتا سا پیا وہ باکر شاہ مجلس چ بیٹھا سی ان با مرو جی بنا پے وہ زندگی سنی نہیں سی ان پتہ ہی نہیں مجلس سنی وہ جیسے مجلس سن کے باہر آیا تو سیدھا میرے کمرے چ اسے گئی سن کے آئی تھی کسی نے دس وہ دوسرے دن جانا سی اس فون میرے سامنے کر چڑیا جی نہیں جی کل ذکر پاک سن کے آواں پھر وہ سارے دن مجلس آئی جا کر بڑے بڑے آن میں پڑھیا بیٹھا پھر وہ چیچا وطنی تک میری گڈی جی بہ کے آیا تو سارے راہ وہی کھپتا آیا باجی سن کیوں نہیں ہے دس جیسے بندہ مر جانا ہے میں یہ کیوں کر دوں چار بھائی تو بھائی گئے ہاتھ پیر سدھے کری دینے اکھاں چہرے تے کتے سارے جسم تے کپڑا پا دے دا اے قانون ہے بندہ مر جائے شیعہ دادا سپاہ امام تڑپ تڑپ کے جا جن زہر ملے ہو لدوں گا لند بڑا دل کرتا ہے کوڑا دل کرتا ہے پانی ساری دنیا دا ہوئے میں پی جاں دوجہ دل کرتا ہے جگہ کھلی ہوئے میں تڑپ کا جدے لگا دا میں نشاہ روکے کوئی نہیں میرا مولا جتے دن زہر ملے آئے پیڑ نہ پانی کوئی نہیں تڑپن ہوں جگہ پنجیرہ جب آئی شیعہ سنیاں میں نلی دے آفری سیدے دی قصہ میں بنجی رجب آئی فجر تو لائے گی دیگر دوڑے امام دا میت موند بھار زندان دے دروازے دے بیر اللہ شہر تو سارا مسلمان آتا ہے یہ آل رسول ہے 1400 سال بعد من رتو والی انت فضر شان آل رسول آن دے ہو تو آل رسول نا مسجدان چلان ہوندہ ہے جنابہ تیار اللہ دی کائنات جو وحد میت موسیٰ کاظم دا جدا اعلان ہویا ہندہ جنازہ کوئی نہ پڑے بادشاہ دا باوی اجرت تے چار بندے بھولا مزدوراں پیسے دیتے گئے بھی جاؤ شہر انہاں پتہ ہی نہیں ہے کون محلہ کرف جو گزرے
تبا نامی مومنا پوچھ دی یہ بیمار ہے نہیں فوت ہو گیا کوئی یہ وارث کوئی نہیں تسی مزدور کتھو جایا ہے زندان دے دروازے آدھی میرا اللہ شالا این نہ ہوئے جی میں بھی سوچنی ہاں شالا بطول کا پتر نہ ہوئے ایک باری میرے لوگے کو جی دانا سی باتی ہاں جا جائے گی جی نیاج نہیں ہوں میرے بس جنہیں میت کی میں رکھ دیو ہتھاں دے سہارے میت زمین تے لے آئی سید معاف کرے آئے سید آدیاں معاف کرے آئے اینا میں منہ نال نہیں یورت میں اشارہ کرا جنہاں سمجھ آ گئی جنہاں نہ آئی میں نہیں سمجھا سکتا شیعہ سنیاں ہوئی نہ رسول دے پتر پا جنایا بڑے آرام دے نال زمین تے رکھے یہی طریقہ ہے ایوب نہ پتا لگا پیراں تے سارا کیا آندا ہے جے ان بے وارث مرنا ہوئے شاہ وچ بغداد وچالے میں کو نوکر سمجھ کے دسے آئے او درد رسیدا تے میں کیڑا کام کردا آندا ہے میں اپنیاں بھائیاں تیری میت دے اپنے آلاش دری تے رومن ہاتھ کھول کے سر اللہ لعنت اللہ اللہ قوم ظالمین خداوند عالم قبول فرمائے اس تو زیادہ عزت عطا فرمائے اے گزارش جو پڑھے ہیں سنیا جی نا تھوڑا جا اس غور کریا جی سوچنا نہیں تو پھر پڑھن دا فائدہ کوئی.